اسی غوث اعظم کہندے جے نا، یہ بہت بڑا شرک ہے۔ مخلوق نو غوث اعظم نہیں کہنا چاہیے، اے شرک ہے۔ تسی غوث اعظم کہندے ہو، اے شرک ہے۔ میں کیا بھائی گل سن، ایک بہت بڑے علامہ ہوئے نے غیر مقلد، علامہ نواب صدیق حسن پوپالی، غیر مقلد ہے، بہت کتب دا مصنف ہے، اپنے وقت دا بہت بڑا غیر مقلد سی، بڑا متشدد اور متعصب غیر مقلد سی۔ میں آکھیا انہیں بہت ساری کتاباں لکھیاں نے، تسی انہاں دی کتاباں پڑھ دے ہو، اس مسئلے دا انہوں ہی تے پتہ ہونا چاہیے ہے نا۔ اگر کی مطلب، میں کیا نواب صدیق حسن پوپالی غیر مقلد نے اپنی کتاب الحتہ فی ذکر صحاستہ دے اندر حضور سیدنا شیخ عبد القادر جیلانی نو لکھے آئے غوث الاعظم۔ کی لکھے آئے؟ غوث الاعظم۔ علماء اہل سنت دا ادنا جا خادمہ ایک ایک حوالے دا ذمہ دار، لکھن والا غیر مقلد ہے تے لکھ رہا ہے شیخ سید عبد القادر جیلانی غوث الاعظم۔ میں کیا اگر یہ کہنا شرک ہے تے لا دے فتویٰ، کہہ دے نواب صدیق حسن پوپالی بھی مشرک مریا ہے۔ ہائے ہائے، کوئی گل نواب صدیق حسن پوپالی غیر مقلد کوے، او غوث الاعظم کوے شیخ عبد القادر جیلانی نو، او پکا توحید والا، او پکا موحد ہے، تے اے اسی کہہ دیئے تے ساڑی واری شرک کیوں ہو گیا؟ او اچھی کہہ دے ہو ایمانداری نال دسنا، جے اے کیا اسی مشرک ہونے ہیں معاذ اللہ، تو پھر نواب صاحب نو بھی یہ تبرک ملنا چاہیے ہے نا۔ کمالے ایک کوئی گل او کوے تے او پکا مسلمان ہے، او شیخ الاسلام ہے، جی اوہی اسی کہیے تے ساڑھے تے شرک دا فتوہ لگ جاندہ ہے۔ ایک اور غیر مقلد جس نو ہندوستان دے غیر مقلد شیخ الاسلام کہندے نے، شیخ الکل کہندے نے، امام الکل کہندے نے، مولوی سید نذیر حسین دہلوی اپنے فتاوی نصیریہ کے اندر میرے شیخ عبد القادر جیلانی نو غوث الاعظم لکھیا ہے۔ واہ جی واہ، کیا بات۔ کس کس دے اتے فتوی شرک دا لائیں گا؟ جی اسی مشرک ہیں لفظ کہہ کے معاذ اللہ تے آدھے شیخ الاسلام نو بھی کہنا، پھر وہ بھی مشرک مرے نے، تے جی او تیرے نزدیک مسلمان نے اے لفظ کہن نال توحید وچ فرق نہیں پیا، تے ساڑی واری کیوں فرق پیندا ہے بھئی؟ ایک اور غیر مقلد ہے، نام ہے وحید السماء، اپنی کئی کتابات کے اندر سید عبد القادر جیلانی نو غوث الاعظم لکھے۔ اچھی کہہ دے ہو تے جے بھائی یہ شرک ہے تے کہہ اے بھی مشرک نے، کیوں جی حضرت صاحب؟ تے جی وہ مشرک نہیں تے ساڑھے نال قادی عداوت تے، اچھی کہہ دے ہو۔ پر یاد رکھ لے میرے نبی پاک علیہ السلام نے فرمایا، میرے آقا علیہ السلام نے فرمایا، حدیث پیش کرنا وا توجہ دے نال، میرے نبی پاک علیہ السلام نے فرمایا، اور اس حدیث نو کم از کم مختلف الفاظ دے نال بالفاظ متقاربہ
ملدے جلدے الفاظ نال ایک کئی صحابہ کلو حدیث مروی ہے، حضرت انس رضی اللہ عنہ کلو بھی حدیث مروی ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کلو بھی حدیث مروی ہے، حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کلو بھی حدیث مروی ہے، حضرت جابر رضی اللہ تعالی عنہ دے کلو بھی حدیث مروی ہے، اور بھی کئی صحابہ دے کلو حدیث مروی ہے۔ توجہ دے نال حدیث دیاں کئی کتاباں چ حدیث پاک موجود ہے، کم از کم میری پرکھ دے مطابق حدیث دیا 8-9 کتاباں دے اندر حدیث پاک موجود ہے، اور اس حدیث نو ضعیف کہن دی جرات نہ کری۔ امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ جنہاں دے بارے محدثین لکھ دے نے، آپ نے جاگ دیا ہویا سردی اکھاں نال 75 بار کملی والے دی زیارت دا شرف حاصل کیتا ہے، 75 مرتبہ نبی پاک دی زیارت دا شرف حاصل کیتا ہے۔ امام جلال الدین سیوطی دے بارے سارے متفق نے، جمی مکاتب فکر دی علماء کہ امام جلال الدین سیوطی حافظ الحدیث نے، 1 لاکھ حدیث دے حافظ نے، آپ بہت بڑے عظیم محدث نے، عظیم مفسر نے، نبی پاک دی حدیث دی بڑی خدمت کرنے والے نے۔ آپ اپنی کتاب العالی المصنوع دے اندر اس حدیث دے بارے فرماندے نے، حاذ الحدیث فی معتقدی حسن صحیح۔ امام جلال الدین سیوطی فرماندے نے میرے نزدیک حدیث درجہ حسن دی حدیث ہے، اے درجہ صحیح دی حدیث ہے۔ شیخ عزیزی رحمت اللہ علیہ نے اپنی کتاب السراج المنیر شرح جامع صغیر اندر اس حدیث نو فرمایا ہے حدیث حسن۔ ایک اور سند دیوارے اس حدیث نو فرماندے نے حدیث حسن لغیر ہی، ایک اور سند دیوارے اس حدیث دے بارے فرماندے نے صحیح المتن حسن السند، اے دی سند حسن ہے، اے دا متن صحیح ہے۔ بہت سارے اکابر نے اس حدیث نو صحیح لکھیا ہے، حدیث نو درجہ حسن دیتا ہے۔ حدیث کہڑی ہے سن لے، دل دی تختی تے لکھ لے، اے میری گل نہیں ہو، اے کسی مفتی دا فتویٰ نہیں ہو، کسی امتی دی گل نہیں ہو، اے کملی والے آقا دا فرمان پیش کرن لگا ہوا، ایک کملی والے دا فرمان ہے، حضور دی حدیث پیش کروں۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، توجہ ہے بھئی، میرے سونے نبی نے فرمایا، تاجدار انبیاء نے فرمایا، اصل ایمان نبی نے فرمایا، مغز ایمان نبی نے فرمایا، روح ایمان نبی نے فرمایا، عرشاں فرشاں دے حاکم نبی نے فرمایا، تیری میری جان ایمان اولاد ہر چیز دے مال کو مختار سونے نبی نے فرمایا، خاتم النبیین نبی نے فرمایا، رحمت للعالمین نبی نے فرمایا، نبیہ دے امام نے فرمایا، رسولہ دے تاجدار نبی نے فرمایا۔ سونے نبی لجپال صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا، حدیث پیش کروں گا توجہ نال، میرے نبی نے فرمایا اطلب الخیر من حسان الوجود، میرے سونے نبی نے فرمایا، مشکل کشا نبی نے فرمایا، حاجت روا نبی نے فرمایا، دافع البلا نبی نے فرمایا، توجہ نال میرے نبی نے فرمایا اطلب الخیر من حسان الوجوہ، میرے نبی نے فرمایا، میرے آقا نے فرمایا طلب کرو مانگ لیا کرو، آقا کدے کولو مانگ لیا کریے، میرے نبی نے فرمایا مانگ لیا کرو، خیر مانگ لیا کرو، بہتری مانگ لیا کرو، بھلائی مانگ لیا کرو۔ آقا کنا کولو فرمایا من حسان الوجوہ، جڑے خوشرو نے، جڑے رب دی بارگاہ اندر سونیا چہرے والے نے، جڑے باطنی حسن و جمال والے نے، میرے نبی فرماندے نے اونا غلاماں کولو تسی بھی مانگ لیا کرو۔
اے میرے نبی دی حدیث ہے، اے میرے نبی دا فرمان ہے، جے اللہ دے مقبول بندیاں کولوں منگنا شرک ہوندا میرے نبی کدی تعلیم نہ دیندے۔ حدیث نہ ہوئے میں ذمہ دار ہوں۔ امام سیوطی نے حدیث نو حسن صحیح نہ کیا ہوئے میں ذمہ دار ہوں۔ آج تو امام سیوطی نالو وڈا محدث ہو گئے، کہہ دو سبحان اللہ۔ پر پچھان رکھیا کرو، میرے امام اہل سنت نے کیا خوب فرمایا، آج لے ان کی پناہ، آج لے ان کی پناہ، آج مدد مانگن سے، آج لے ان کی پناہ، مل کے کہہ دو ذرا، آج لے ان کی پناہ، آج مدد مانگ، آج لے ان کی پناہ، آج مدد مانگن سے، پھر نہ مانیں گے وہ، پھر نہ مانیں گے وہ، پھر نہ مانیں گے وہ، قیامت میں اگر مانیں گے پھر نہ مانیں گے وہ، پھر نہ مانیں گے وہ، قیامت میں اگر مانیں گے آج لے ان کی پناہ۔ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا، اطلب الخیر عند حسان الوجوہ، اطلب الخیر من حسان الوجوہ۔ ایک حدیث میں میرے نبی نے فرمایا، ابتغوا الخیر عند حسان الوجوہ۔ ایک حدیث میں میرے نبی نے فرمایا، التمس الخیر عند حسان الوجوہ۔ تیسری حدیث اندر میرے سونے نبی نے فرمایا، امام حاکم نے مستدرک حدیث نقل کر کے آکھے آئے، ھذا حدیث صحیح الاسناد۔ حدیث کے لیے میرے نبی نے فرمایا، میرے سونے آقا نے فرمایا، اطلب المعروف من رحماء امتی، میرے نبی نے فرمایا، مانگ لیا کرو، جھولی پھیلا لیا کرو، سائل بن گیا کرو، طلب کر لی کرو، بھلائی دی، خیر دی، نیکی دی بھلائی کر لیا کرو۔ آقا کدے کولو طلب کر لیا کرے؟ میرے نبی نے فرمایا، من رحماء امتی، میرے اونا امتیاں کولو جنہاں نو رب نے میری امت تے بڑا ہی مہربان بنایا ہے۔ میرے نبی نے فرمایا، تعیشو فی اکنافہم، اونا دے دم نال چمٹ جاؤ گے، اونا دے دم نال وابستہ ہو جاؤ گے، اونا کلو خیر دی طلب کرو گے۔ میرے نبی فرما دے نے، تعیشو فی اکنافہم، اونا دے دامن وچ رہ کے تواڈی زندگی اچھی بسر ہو جائے گی۔ یہ شان ہے خدمت گاروں کا سردار کا عالم، کیا ہوگا؟ عزیزان گرامی قدر، میرے سونے نبی نے فرمایا، اطلب المعروف من رحماء امتی، اچھی کہہ دو ذرا سبحان اللہ۔
میرے سونے نبی فرماندے نے جڑے میرے رحم دل امتی نے انہاں کولو تسی معروف انہاں کولو بھلائی منگ لیا کرو انہاں کولو حاجت منگ لیا کرو انہاں کولو بھلائی دی طلب کر لیا کرو او جے اللہ والیا کولو بھلائی دی طلب کرنا جے شرک ہوندا کملی والے کدی بھی دی تعلیم نہ دیندے میرے کملی والے کدی بھی اے نہ فرما دے او جدو کملی والے نے اے دی وضاحت کر دیتی ہے اے دا حکم کر دیتا ہے میرے نبی دا ہر حکم شرک تے کفر تے گمراہی دیا میرے نبی دا ہر حکم شرک تے کفر تے گمراہی دیا جڑا پٹ دین والا حکم ہے تے تسی سارے زندہ باد کھو زندہ باد تسی بیٹھ کے سن دے پہ ہو تواڈا حوصلہ نہیں تواڈی زندہ باد پہلے ساڈی باد اچھی کیا تو سبحان اللہ میرے نبی فرما دے نے اطلب المعروف من رحماء امتی میرے نبی فرما دے نے میرے رحم دل امتیا کولو بھلائی دی طلب کر لیا کرو نیکی دی طلب کر لیا کرو میرے رحم دل امتیا کولو تسی منگ لیا کرو حضور دے فرمان تو بعد بھی کوئی کسر باقی ہے حضور دا فرمان سن کے تے پھر بھی شکوک و شبہات تے چونکہ چنانچے کردہ رہنا اے ایمان دا تقاضا نہیں ایسے لیتے سلطان العارفین حق باو رحمت اللہ علیہ آپ کیا خوب ارشاد فرمان دینے آپ فرمان دینے نال کو سنگی نال کو سنگی سنگ نہ کریے نال کو سنگی توجہ حضور بڑی مہربانی توجہ تھوڑی توجہ درکار نال کو سنگی سنگ نہ کریے کل نو لاجی نہ لائیے تے تم میں کدی تربوز نہ ہوندے او پاویں توڑ مکے لے جائے ہو کعوہ تو کدی ہنس نہ ہوندے او پاویں موتیا چوگی چگائے ہو سپا دے پتی کدے متر نہ ہوندے او سپا دے پتی کدی متر نہ ہوندے او پاویں چلیا دودھی پہ آئیے او پر کھارے کھو نہ مٹھے ہوندے باہو او پاویں سیمنا گڑی پائیے
اس لئی میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ارشادات عالیہ نو سامنے رکھیا کر، کسے ایرے غیرے دے نال نہ ٹریا کر، ہر ایک نو چنگا نہ سمجھیا کر، ہر ایک دے پیچھے نماز نہ پڑھیا کر، ہر ایک دے نال نہ چلیا کر، او جدے نال چلے، جدے پیچھے چلے، جدے پیچھے نماز پڑھے، پہلا ویکھیا کر اے میرے نبی دے ارشادات گرامیاں دا منکر تے نہیں ہے گا۔ اسی کوئی اے کہنے ہیں بھی ساڑی گل منو، بھائی اسی تے نبی دی حدیث پیش کیتی ہے، اچھی کہہ دیو۔ امام جلال الدین سیوطی جیسا حافظ الحدیث سبحان اللہ جی، حدیث نو صحیح تے حسن کہے تے ہووے بھی نبی دا ارشاد گرامی، تو پھر نہ منے تے تینوں رب بھی منائے گا۔ قبر اچھی کہہ دیو۔ یاد رکھ لے میں نبی دی حدیث دا انکار نہ کریا کر، اولیاء کرام نال پیار کرن والیاں نال محبت کرن والیاں نال، اولیاء کرام دے جڑے سائلین نے انہاں دے اوتے ایویں شرک دا فتوی نہ لایا کر، قبر حشر نو یاد رکھیا کر، ڈریا کر اللہ کولوں، تینوں کسے نے قبر اندر نہیں چھڑانا۔ دلا غافلی نہ ہو ایک دن یہ دنیا چھوڑ جانا ہے، دلا غافل نہ ہو ایک دن یہ دنیا چھوڑ جانا ہے، باغیچے چھوڑ کر خالی زمین اندر سمانا ہے۔ غوث پاک دے من پڑھتے ہے جی، آ رہے ہیں جی، اتھی آ رہے ہیں، آپ ہی تو موضوع دیتا ہے جی۔ عزیزان گرامی قدر توجہ دے نال، توجہ ہے بھئی۔ امام طبرانی رحمت اللہ علیہ نے موجم کبیر اندر حدیث نقل کی تھی ہے، امام جلال الدین سیوطی نے جامع صغیر حدیث نقل کی تھی ہے، شیخ عزیزی رحمت اللہ نے السراج المنیر شرح جامع صغیر اندر آکھیا ہے حدیث صحیح ہے۔ آپ فرماندے نے حدیث صحیح ہے۔ حدیث کیڑی ہے؟ توجہ دے نال، میرے نبی پاک نے فرمایا، تاجدار انبیاء نے فرمایا، اِنَّا لِلَّهِ خَلْقًا اِنَّ لِلَّهِ عَزَّ وَجَلَّ خَلْقًا خَلَقَهُمْ لِحَوَائِجِ النَّاسِ يَفْزَعُ النَّاسُ إِلَيْهِمْ فِي حَوَائِجِهِمْ أُولَئِكَ الْآمِنُونَ مِنْ عَذَابِ اللَّهِ۔ میرے نبی نے فرمایا اللہ دی مخلوق اندر، اللہ دے کچھ بندے ایسے بھی بندے نے، اللہ دی مخلوق اندر کچھ اللہ دے ایسے بھی بندے نے، خالقہم لحوائج الناس، انہاں نو رب نے پیدا ہی اپنی مخلوق دی حاجت روائی لئی کیتا ہے۔ میرے نبی فرماندے نے، میرے نبی فرماندے نے، میرے نبی فرماندے نے خالقہم لحوائج الناس، انہاں نو اللہ نے پیدا ہی لوکاں دیا حاجتاں واسطے پیدا کیتا ہے۔ میرے نبی نے فرمایا یفزع الناس الیہم فی حوائجہم، انہاں لوکاں دے کول، اللہ دے پیاریاں دے کول، لوکی گھبراہٹ دے عالم اندر، پریشانی دے عالم اندر اپنیاں حاجتاں لے کے حاضر ہو جاندے۔ میرے نبی نے فرمایا انہاں لوکاں دی شان کی ہے، انہاں لوکاں دی عظمت کی ہے، اولئک الآمنون من عذاب اللہ۔ میرے نبی نے فرمایا میرے اللہ نے انہاں لوکاں نو اپنے عذاب تو، اپنے قہر تو، اپنے غضب تو، اپنی ناراضگی تو، اپنے عذاب تو، اللہ نے انہاں لوکاں نو محفوظ و مامون قرار دے دیتا ہے۔
اے نبی دی حدیث، اے نبی دا ارشاد گرامی واضح اعلان کردہ پہ آئے، دوپہر دے سورج دی طرح اعلان کردہ پہ آئے، 14ویں رات دے چند دی روشنی وانگو اعلان پیا کردہ ہے۔ اللہ نے اپنے بندیاں وچوں اپنی مخلوق اندر، اپنے انسانہ دے اندر، اپنے بندیاں دے اندر ایک ایسا طبقہ پیدا کیتا ہے، ایک ایسا گروہ پیدا کیتا ہے جنہاں نو اللہ نے اپنی مخلوق دی حاجت روائی دا منصبہ عطا فرما دیتا ہے۔ اچھی کیا دو ذرا، میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ارشاد گرامی ہے، حضور دی حدیث ہے، آ میرے نبی دا ارشاد گرامی تو بعد جنہ دا دن منا رہے ہو، جنہ دا یوم منا رہے ہو، جنہ دی یاد اندر بیٹھے ہوئے ہو، جنہ دا ذکر سن کے خوش ہو رہے ہو، جنہ دا ذکر ساڑے دلان دا چین ہے، جنہ دا ذکر ساڑی روح دا چین ہے، جنہ دا ذکر ساڑے ایمان دی جان ہے۔ اچھی کہہ دو ذرا سبحان اللہ۔ محبوب سبحانی، قطب ربانی، شہباز لامکانی، قطب الاقطاب، فرد الاحباب، شیخ السماوات والارضین، شیخ الثقلین، غوث الثقلین، غوث العظم، غوث الاکمل، غوث الاعلی، غوث العرفہ، حضور سیدنا شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ دا ارشاد گرامی سن لو، آپ دا فرمان عالیہ سن لو۔ آپ اپنی کتاب فتوح الغیب شریف دے مقالہ نمبر 16 دے اندر فرمان دے نے، اے کوئی گل آپ نے اپنی کتاب فتوح الغیب شریف دے مقالہ نمبر 13 دے اندر فرمائیے، سارے لوگ من دے نے فتوح الغیب غوث پاک دی تصنیف ہے، غوث پاک دی کتاب ہے، او دے اندر آپ فرمان دے نے، او دے اندر آپ نے ارشاد فرمایا ہے کہ اللہ اپنے ولیانو، اللہ اپنے نبیانو کن دی طاقت عطا فرمائی ہے۔ غوث العظم دا فرمان مقالہ نمبر 13 تے 16 چ گل نہ ہوئے ذمہ دار، فتوح الغیب غوث پاک دی کتاب نہ ہوئے ذمہ دار، ولیاں دا شہنشاہ، ولیاں دا تاجدار، ولیاں دا بادشاہ، رئیس الاولیاء، سید الاولیاء، او اللہ دا پیارا جیدہ قدم اللہ دے ولیاں دی گردناں دے اتے ہے۔ اچھی کہہ دو ذرا، او ولی ولی نہیں بندہ جڑا میرے غوث نال پیار نہ کرنا نہ ہوئے۔ اللہ دی قسم ہے، او ولی ولی نہیں ہو سکتا جیڑا غوث دا منکر ہوئے، او ولی ولی نہیں ہو سکتا جیڑا میرے غوث دا بے ادب ہوئے، او ولی ولی نہیں ہو سکتا میرے غوث دا منکر ہوئے، او ولی بندہ ہی تا ہے جدو میرے غوث انہوں منظور کر لیندے۔ او ولیاں دے شہنشاہ فرماندے نے کہ اللہ نے اپنی بعض کتب چے فرمایا ہے کہ اے ابن آدم، میں اللہ ہوں، میرے بغیر کوئی عبادت کے لائق نہیں، میری شان ہے کسی چیز دا ارادہ کرا، میں فرمانا کن ہو جا، چیز ہو جانتی ہے۔ اے بندے جدو شیطان تے نفس نو چھڑ کے کما حق ہوں تو میرا بن جائیں گا، میں تینوں اے شان دیاں گا، تو بھی کہیں گا کن، تیرے کہنے نال بھی چیز ہو جایا کرے۔ اے عقیدہ غوث پاک جیلانی دا عقیدہ ہے، اے عقیدہ شہنشاہ ولایت دا عقیدہ ہے کہ اللہ نے اپنے نبیانو تے باس اولیانو اللہ نے کن دی طاقت عطا فرمائی ہے۔ تے جے عقیدہ شرک ہوندا، اللہ دی قسم توجہ تے کر، سوچتے صحیح ذرا، تعصب دی اینک اتار کے ذرا اس فرمان غوث نو سنتے صحیح، فرمان غوث نو دیکھتے صحیح۔ اگر یہ عقیدہ شرک ہوندا تے غوث پاک دا عقیدہ نہ ہوندا ہے۔
ہائے کیونکہ کوئی بد عقیدہ ولی اللہ ہو سکتا جدا عقیدہ درست نہ ہوئے او ولی اللہ بن سکتا نہ بد عقیدہ ولی اللہ ہو سکتا ہے نہ بد عمل ولی اللہ ہو سکتا ہے اللہ دا ولی بنن واسطے اے دونوں گلاں ہی ضروری نے او کردار دا بھی چنگا ہوئے تے عقیدے دا بھی چنگا ہو لے نوجواناں ایک پاسے اس عقیدے نو شرک کہن والے بیلی نے تے ایک پاسے اے عقیدہ غوث جیلانی دا عقیدہ ہی تے تینوں اللہ نے عقل دیتی ہے بصیرت دیتی آپے سوچ لے اگر کوئی اس عقیدے تے شرک دا فتوہ لائے ایمانداری نال دسو یہ فتوہ کتھوں تک پہنچے گا نہ میرے بھائی اگر یہ عقیدہ غلط ہوندہ میرے غوث دا عقیدہ نہ ہوندہ اچھی کہہ دو ذرا اگر یہ عقیدہ غلط ہوندہ میرے غوث دا یہ عقیدہ نہ ہوندہ کیونکہ میرے غوث دا عقیدہ ہے کہ اللہ نے اپنے نبیانو اور بعض ولیانو کن دی طاقت عطا کیتی ہے اس لیے اسی بھی اعلان کرنے اسے واسطے اسی بھی کہنے آؤ ہر مشکل دی کنجی یارو ہر مشکل دی کنجی یارو ہاتھ ولیاں دے او جے کر ولی نظر کرے تے مشکل رہنا جے کر ولی او کرم کرے تے مشکل رہنا لگا لو اچھی آواز نہ لگا لو ذرا ایسے واسطے میرے غوث جیلانی فرما دینے قطب ربانی فرما دینے میرے غوث العظم جیلانی فرما دینے آپ فرما دینے شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ نے اپنی کتاب اخبار الاخیار شریف دے اندر روایت درج فرمائی ہے بہجت الاسرار اندر بھی موجود ہے قلائد الجواہر چوئی موجود ہے کتاب جس دے مصنف شاہ ابو المعالی لاہور والی سرکار رحمت اللہ علیہ نے اپنی کتاب تحفہ قادریہ اندر بھی یہ گل آپ نے لکھی ہے تفریح الخاطر چوئی موجود ہے ملا علی قاری محدث مکہ نے شارح حدیث نبوی نے اپنی کتاب نزات الخاطر الفاتر اندر بھی یہ گل لکھی ہے میرے غوث جیلانی فرما دینے میرے غوث اعظم فرما دینے محبوب سبحانی فرما دینے جدو کوئی بندہ مشکل اندر میرا نام لے کے مینوں یاد کرے گا او دی مشکل حل ہو جائے گی آپ فرما دینے جدو کوئی بندہ میرا نام لے کے مینوں ندا کرے گا آپ فرما دینے مینوں یاد کرے گا او دی مشکل حل ہو جائے گی او دی حاجت پوری ہو جائیں گی آپ فرما دینے او میرے مریدو جدو اللہ کو دعا منگیا کرو میرے وسیلے نال اللہ کو دعا منگیا کرو اچھی کہہ دے سبحان اللہ
میرے غوث اعظم جیلانی فرماندے نے میں قیامت تک دے اپنے مریداں دی دستگیری کردا رہاں گا، قیامت تک دے اپنے مریداں دی حمایت کردا رہاں گا۔ میں مغرب وچ ہواں، میرا مرید بالفرد مشرق اندر ہوئے۔ میرے غوث جیلانی فرماندے نے اللہ نے مینوں طاقت دتی ہے، مینوں عزت دتی ہے، مینوں قدرت دتی ہے، مینوں تصرف دیتا ہے، مینوں طاقت دتی ہے، میں ایڈی دور تو بیٹھ کے اپنے مرید دی مدد بھی فرما سکنا وا۔ کوئی اے نہ سوچے اتنا فاصلہ، اتنی مسافت تو کس طرح مدد ہو جاندی ہے۔ بخاری دی حدیث ہے، اللہ فرماندا ہے میں اپنے بندے دے ہاتھ بن جانا وا، اپنے بندے دے پیر بن جانا وا، اپنے بندے دے کان بن جانا وا، اپنے بندے دی زبان بن جانا وا، اپنے بندے تے ہاتھ بن جانا وا، اپنے بندے دی زبان بن جانا وا۔ او جیڑا اس شان دا بندہ ہوئے گا، اس عظمت دا بندہ ہوئے گا، وہ دور ہاتھ پہنچا بھی سکتا ہے، جا بھی سکتا ہے، آ بھی سکتا ہے، دیکھ بھی سکتا ہے، وہ دور تو دیکھ بھی سکتا ہے، وہ دور تو سن بھی سکتا ہے۔ اسے لیتے سلطان العارفین حق باؤ رحمت اللہ علیہ نے اس مسئلے نو واضح کر دیتا۔ آپ فرماندے نے کی ہویا، اچھی کیا دو ذرا، آپ فرماندے نے کی ہویا بت دور گیا پری، او دل ہرگز دوری نہ تھی وے کہہ دو سبحان اللہ، کی ہویا بت دور گیا پری، دلی ہرگز دوری نہ تھی وے او سینکوں آتے میرا مرشد وسدا، پر مینوں وچ حضوری دسی وے حضرت سلطان العارفین حق باؤ رحمت اللہ تے فرماندے نے، آپ فرماندے نے دل دریا، کہہ دو یار سبحان اللہ، پیار والے ہو، غوث جیلانی دے عاشق بیٹھے ہو، حضور غوث پاک دے دیوانے بیٹھے ہو، پھر انی خمیدگی کیوں ہے تاڑے؟ سلطان العارفین حق باؤ رحمت اللہ علیہ فرماندے نے دل دریا سمندروں ڈونگے، کون دلاں دیاں جانے بیڑے وچے جھیڑے، او وچے ونجی مہانے، 14 طبقی او دلے دے اندری، او 14 طبقی دلے دے اندری، او تمبو وانگن تانے
میرے غوث جیلانی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، آپ فرماندے نے اللہ دی قسم ہے، آپ اللہ دی قسم اٹھا کے فرماندے نے، آپ فرماندے نے اللہ دی قسم ہے میری آنکھ لوح محفوظ دا ہر ویلے مشاہدہ کردی رہندی ہے۔ آپ فرما دینے اللہ دی قسم نیک بخت میرے تے پیش کیتے جاندے نے، بد بخت میرے تے پیش کیتے جاندے نے۔ غوث جیلانی فرما دینے میں بد بختاں نو بھی جاننا وا، خوش بختاں نو بھی جاننا وا، قیامت تک دے اپنے مریداں نو بھی جاننا وا۔ میرے غوث جیلانی نے فرمایا میں اپنے مرید دا ضامنہ اپنے مرید نو ضمانت دینا وا، میرا جڑا مرید ہوئے گا، جڑا میرا مرید ہوئے گا وہ مرے گا نہیں جب تک انہوں توبہ دی توفیق نہیں مل جائے گی۔ میرے غوث جیلانی نے فرمایا جڑے میرے مرید نے او میرے مریدہ میں قیامت والے دن اللہ دی بارگاہ وچوں اس وقت تک الگ نہیں ہونا جب تک رب نے میرے سارے مریداں دی بخشش نہ فرما دیتی ہے۔ آپ دے کولو پوچھیا گیا یا سرکار آپ دا مرید کون ہے؟ حضور تہاڈا مرید کون ہے؟ ایک تیو خوش قسمت ہے جن نے زیارت کی تھی، حاضر خدمت ہویا، دستے مبارک تے بیعت کی تھی تے سرکار جڑے بعد وچ آن گے انہاں دا کی عالم ہوئے گا۔ میرے غوث جیلانی نے فرمایا قیامت تک جیڑا بھی میرے نال عقیدت رکھے گا وہ میرا مرید ہی ہوئے گا۔ غوث جیلانی نے فرمایا اللہ نے میرے نال وعدہ کیتا ہے اے عبدالقادر جیلانی جیڑا بندہ تیرے مدرسے چ داخل ہو گیا میں انہوں بھی بخش دیاں گا۔ اچھی کہہ دے آپ فرماندے نے اللہ نے میرے نال وعدہ کیتا ہے اے عبدالقادر جیلانی جیڑا بندہ تواڈی مجلس سے واضح چاہ گیا نا میں انہوں بھی بخش دیاں گا۔ لے سوچ لے غوث پاک دے عقیدے کنہ نال رل دینے۔ اچھی کہہ دیو بغداد ایک واری طاعون دی بیماری پھیل گئی، ہر روز طاعون دی بیماری نال بے شمار اموات واقع ہون لگ پیاں۔ لوگ آئے سرکار دعا کرو مہربانی کرو طاعون دی وبا پھیل گئی۔ سرکار نے فرمایا انج کرو ساڈے مدرسے اندر جڑا کنواں ہے نا او دا پانی پیو تواڈی طاعون دی وبا ختم ہو جائے گی۔ غوث جیلانی نے فرمایا میرے مدرسے دی گھاس میرے مدرسے دی گھاس او پٹ کے حاصل کر کے اس نو رگڑو کھاؤ بھی تے زخمہ تے بھی لاؤ تسے ٹھیک ہو جاؤ گے۔ میرے غوث جیلانی نے فرمایا میرے رب نے وعدہ کیتا ہے میرے نال اے عبدالقادر جیلانی جن نے پیار نال تیری زیارت کر لیے میں انہوں بھی بخش دیا۔ ہائے اچھی کہہ دے ذرا۔ اسے واسطے تے سلطان العارفین حق باو رحمت اللہ علیہ آپ فرمان دینے اے تن میرا چشمہ ہووے میں مرشد ویکھی نہ رجا کہہ دو سبحان اللہ۔ لولو دے مڈی لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجا
ہو اتنا ڈٹھیا مینوں صبر نہ آوے میں ہور کتے والی پجا ہو مرشد دا دیدار رہباہو او مینوں لکھ کروڑا ہجاں ہو مرشد دا دیدار رہباہو او مینوں لکھ کروڑا ہجاں ہو غوث جیلانی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن میری سرکار موج چ بیٹھے نے رحمت دی عالم اندر بیٹھے نے جود و کرم دی عالم اندر بیٹھے نے میرے غوث جیلانی نے فرمایا او بندہ بڑا ہی بختاں والا ہے جس نے میں عبد القادر جیلانی دی زیارت دا شرف حاصل کر لیا ہے وہ بندہ بڑا بختاں والا ہے جن نے میری زیارت کی تھی اور موج چائے سرکار فرمایا وہ بھی بختاں والا ہے جن نے میرے ویکھن والے نوں ویکھ لیا جن نے میرے ویکھن والے نوں ویکھیا وہ بھی بختاں والا ہے تے اور موج چائے سرکار فرمایا جڑا میرے سلسلے چ داخل ہو گیا وہ بھی بختاں والا ہے جو میرے سلسلے چ داخل ہو گیا وہ بھی بختاں والا ہے الحمدللہ غوث جیلانی دے ارشاد تو معلوم ہو گیا غوث جیلانی دا ذکر اوہی کردے نے اوہی سندے نے غوث جیلانی نال اوہی پیار کردے نے جنہاں نو اللہ تعالیٰ نے خوش بخت بنایا ہے بولو جنہاں نو اللہ نے جنہاں نو اللہ تعالیٰ نے خوش بخت بنایا ہے اللہ ہر ایک نو ذکر غوث دی توفیق نہیں دیندا اللہ اپنے ولیاں دے ذکر دی توفیق نو دیندا جدے تے رب مہربان ہوئے اچھی کہہ دیو بولو جدے تے رب جدے تے اللہ مہربان ہوئے عزیزان گرامی قدر غوث العظم جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ارشاد فرمایا جیڑا بندہ میرے درس اندر داخل ہو گیا آپ جدو واز فرما دے سن تے آپ فرما دے سن جیڑا بندہ میری مجلس سے واز اندر آ گیا آپ فرما دے نے اللہ تعالیٰ قیامت والے دن اس نو بھی بخش دے گا تے آپ جدو واز کر دے سن نا اس ویلے عالم کی ہوندا سی کفیت کی ہوندی سی اللہ اکبر خطاب کرنا والا ہوئے غوث جیلانی تے سنن والے ہوندے سن ولی صالحین عارفین کاملین صاحب معرفت الہیہ تے اس مجمع دا کی عالم ہوئے گا یار اچھی کہہ دیو او لوگ کنیا بختاں والے ہوندے سن جڑے میرے غوث دا واز سندے سن خطاب بھی سندے سن نال میرے غوث جیلانی دی زیارت دا شرف بھی حاصل کر دے سن اچھی کہہ دو ذرا اچھی کہہ دو سبحان اللہ اسی بھی غوث جیلانی دی بارگاہ فریاد کر لیے یا غوث قطب عالم ایک دیجئے نظارہ مل کے کہہ لو ذرا ہو سکتا ہے قبول ہو جائے بیڑا پار ہو جائے گا مل کے کہہ دو یا غوث قطب عالم ایک دیجئے نظارہ فریاد بے کسوں کی سن لیجئے خدا را یا غوث قطب عالم ایک دیجئے نہ اس طرح نہیں محبت نال پڑھ اچھی آواز نال پڑھ یا غوث قطب عالم ایک دیجئے
جنت کو جا رہی ہیں جس صدا سے راہ بغداد کی وہ بستی میرا کا ہے دوارا یا غوث قطب عالم ایک دیجئے نظارہ فریاد بے کسوں کی سن لیجئے خدا را یا غوث قطب عالم ایک دیجئے نظارہ. اچھی کیا دو ذرا میرے غوث جیلانی آخری کلمات توجہ دے نال میرے محبوب سبحانی غوث جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف فرمانے. ایک عورت حاضر خدمت ہوئی. اے شاہ جیلان، اے غوث سمدانی، اے قطب ربانی، اے اللہ دے پیارے بندے اولاد واسطے دعا کر دیو. آپ فرما دے سن میری آنکھ لوح محفوظ دا مشاہدہ کر دی رہندی ہے. آپ نے فرمایا مائی تیری قسمت اندر اولاد کوئی نہیں. میں عرض کر دیئے سونیا جے اولاد ہوندی کار بیٹھیا مل جاندی سونیا تیرے کول آن دا کیا فائدہ سی، تہاڈی خدمت وچ حاضری دا کیا فائدہ سی. میرے غوث جیلانی نے سر سجدے چ رکھ دیتا بارگاہ خداوندی اندر عرض کر رہے نے خدایا اسماعیل نو ایک پتر عطا فرما دے. الہام ہویا اے عبدالقادر جیلانی اے میرے مقبول بندے اساں دی قسمت اندر اولاد نہیں لکھی. اے رب العالمین ایک پتر نہیں دینا ہے میرے ربا پھر دو پتر عطا فرما دے. ربا ایک نہیں دینا ہے پھر دو پتر عطا فرما دے. الہام ہویا عبدالقادر جیلانی اسائیں دی قسمت اندر ایک بھی نہیں لکھیا تسی دو دا سوال کر دے جے. اے ربا دو نہیں دینا ہے تین دے دے، چار دے دے، پانچ دے دے، چھے دے دے، سات دے دے. جدو غوث جیلانی دی زبان پاک وچوں سات پتران دی بشارت نکلی ہے، سات پتران دی خوشخبری نکلی ہے. الہام ہویا اے عبدالقادر جیلانی اسی دی قسمت اندر اولاد تے کوئی نہیں لکھی سی پر تو ساڈا پیارا ہے، تو ساڈا محبوب ہے، تو ساڈا مقرب ہے، تو ساڈا پیارا ہے. تیری زبان چوں سات پتران دا لفظ نکل گیا ہے سونیا اسی تیری زبان وچوں نکلے ہوئے لفظاں دی لاج رکھ لواں گے. اے پیاری غوث جیلانی جڑے تواڈی زبان چوں الفاظ نکلے نے اسی انہاں دی لاج رکھاں گے. اسی اسماعیل نو 7 پتر عطا کران گے، 7 بیٹے عطا کران گے. آپ دے مرید فرماندے نے اللہ تعالیٰ نے اس مرید نو میرے غوث جیلانی دی زبان وچوں نکلے ہوئے الفاظ دا صدقہ، دعا دا صدقہ، نظر رحمت دا صدقہ، نظر سخاوت دا صدقہ، نظر فیض دا صدقہ، نظر کرم دا صدقہ اسماعیل نو 7 پتر عطا ہو گئے. اللہ نے اسماعیل نو 7 پتر عطا کیتے نے، 7 بیٹے عطا کیتے نے. ہن جس نو غوث جیلانی دی دعا نال 7 پتر ملے نے غوث جیلانی نو مشکل کشا نہ کہے گا تے کی کہے گا، حاجت روا نہ کہے گا تے کی کہے گا. میرے غوث جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف فرمانے ایک تاجر حاضر ہویا. ابو غالب تاجر دا نائے شیخ عبدالحق محدث جیسی جلیل القدر شخصیت نے زبدات الاسرار اندر واقعہ درج کیتا ہے، باجات الاسرار اندر بھی موجود ہے اور بھی کتب معتبرات موجود ہے. ایک تاجر آیا اے شیخ عبدالقادر جیلانی اے غوث اعظم میری دعوت قبول فرماؤ، میرے گھر تشریف لے آؤ، دعائے رحمت فرما دینا، میرے گھر قدم رنجا فرما دینا. میرے غوث جیلانی نے او دی دعوت قبول فرمائی. وقت مقررہ آیا آپ گھوڑے تے سوار ہوئے. شیخ علی بن ہیتی آپ دے مرید صادق، آپ دے مرید کامل او بھی نال لے او فرما دے نے آپ جناب سواری تے سوار ہو گئے. میں گھوڑے
گھوڑے دی لگام پکڑ لئیے باسیت غلامانہ میں اگے اگے چلدا جانا وا آپ فرماندے نے جدو گھر آ گیا آپ گھوڑے تو اترے نے او دے گھر تشریف لے گئے مختصر کرنا وا کھانا لگ گیا دسترخوان بچ گیا کھانے دی اجازت دیتی گھر والے نے گھر دے اندر علماء دا مجمع فقہاء دا مجمع مشایخ بغداد دا مجمع بڑے بڑے عمائدین شہر دا اجتماع کثیر جمع غفیر پر جدو صاحب خانہ نے گھر والے نے میزبان نے کھانے دی اجازت دیتی ہے ساریاں دیا نظراں میرے غوث جیلانی والے نے میرے غوث جیلانی کھانا شروع کرن اسی بھی کھانا شروع کریے اچانک میرے غوث جیلانی نے اپنے مراقبے تو سر اٹھایا اپنے دل والو توجہ ہٹائی اپنا چہرہ مبارک کچھ اوپر نو اٹھایا آپ نے اچانک اپنے مرید شیخ علی بن ہیتی نو فرمایا ایک کونے والے اشارہ کر کے فرمایا اے علی بن ہیتی آجڑا کونے اندر ایک سائیڈ اندر ایک بہت بڑا مٹکا پہ آئے ایک بہت بڑا گھڑا پہ آئے ایک بہت بڑا برتن پہ آئے او دا منہ بند ہے اوپر اس نو بڑے مضبوط طریقے دے نال بند کیتا گیا ہے اے مٹکا میرے کول اٹھا کے لیا اے گھڑا میرے کول اٹھا کے لیا سارے دیا نظراں محفل چ نے میرے غوث دی نظر دلاں وچ میرے غوث دی نظر باطن اندر سیر کر دی پئی ہے میرے غوث جیلانی دے دو مرید گئے نے وہ مٹکا اٹھا کے لے آئے نے سارے حاضرین حیران ہوئے نے بھئی کھانے نال اس مٹکے دا کی تعلق ہے کھانے نال اس گھڑے دا کی تعلق ہے میرے غوث جیلانی نے فرمایا اس نو ذرا کھولو اصل حقیقت ایسی وہ جڑا تاجر آپ دی دعوت کرنے والا سی اس نے سنیا بھی غوث جیلانی دے بارے سنیا ہے لوح محفوظ اندر نظر رکھ دے نے دلاں تے نظر رکھ دے نے غوث جیلانی دیا بڑیا کرامتا سنیا نے غوث جیلانی دا بڑا شورا سنیا ہے میں بھی اپنی قسمت ازما کے دیکھا میرے تے بھی کرم ہوندے نے یا نہیں میرے تے بھی مہربانی ہوندیاں نے کہ نہیں او دا ایک بیٹا سی جڑا پیراں تو معذور ہے جڑا ہتھاں تو معذور ہے جڑا اکھاں تو نبینا ہے گوشت دا لوتھڑا ہے جڑا پکڑ نہیں سکدا جڑا چل نہیں سکدا جڑا سن نہیں سکدا جڑا دیکھ نہیں سکدا اکھاں تو معذور ہے پیراں تو معذور ہے ہتھاں تو معذور ہے انہیں کیا میں ویکھاں دلاں وچ ویکھن والا عرش تے ویکھن والا لوح محفوظ وچ ویکھن والا پلا ایس میرے گھر دے مٹکے اندر میرے پتر نو بھی ویکھدا ہے کہ نہیں ویکھدا میرے غوث جیلانی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا بھی دا منہ کھولو مٹکے دا منہ کھولیا گیا او دا بیٹا تاجر دا چل نہیں سکدا کھڑا نہیں ہو سکدا او دے ہاتھ بیکار نے او دیاں اکھاں بیکار نے سن بھی نہیں سکدا کھڑا نہیں ہو سکدا میرے غوث جیلانی نے اللہ دے دتے ہوئے تصرف نال نگاہ کرم فرما دیا ہویا اپنی کرامت دا ظہور فرما دیا ہویا میرے غوث جیلانی نے کرامت والی زبان نال عزت والی زبان نال نور والی زبان نال ہدایت والی زبان نال بخشش والی زبان نال رحمت والی زبان نال کرم والی زبان نال نور والی زبان نال برکتہ والی زبان نال میرے غوث نے فرمایا او پترا اللہ دے حکم نال کھڑا ہو جا او کھڑا نہیں ہو سکدا جدو میرے غوث دی زبان چوں نکلیا فل فور فوراً او دا لنگڑا پن ختم ہو گیا میرے رب دی قدرت نال فوراً او دے پاؤں دونوں صحیح ہو گئے او دے دونوں پاؤں صحیح ہو گئے نے او کھڑا ہو گیا او سن نہیں سکدا او سنن بھی لگ پیا دیکھ نہیں سکدا میرے غوث جیلانی نے اپنا برکتاں والا رحمتاں والا ہاتھ مبارک او دے نبینیا اکھاں تے پھیر دیتا اجے ہاتھ پیچھے نہیں ہٹایا او دیاں نبینیا اکھاں وچ نور چمکن لگ پیا ہے آیا
او دی اکھاں وچ نور آ گیا، او دی اکھاں وچ نور آ گیا، او دی اکھاں وچ نور آ گیا، اکھاں بھی صحیح ہو گیا، ہاتھ بھی صحیح ہو گئے، او دے پیر بھی صحیح ہو گئے۔ یہ شان ہے خدمت گاروں کا سردار کا عالم، کیا ہوگا؟ یہ شان ہے خدمت گاروں کا سردار کا عالم۔ جس نبی دے غلام ایڈیاں شاناں والے اچھی کہہ دیو، اس نبی دے تصرف دا کی عالم ہوئے گا، اس پیارے حبیب دے تصرف دا کی عالم ہوئے گا۔ اللہ دی قسمیں اسی تے جدوں بھی سرکار دے کسے غلام دی شان پڑھیے، سنیے، بیان کریے تے ساڈے تے دل وچ یہی گل آندی ہے، جس نبی دی تابعہ داری کرن والے، جس نبی دی اطاعت اتباع کرن والے ایڈیاں شاناں رکھدے نے، انہاں دا تاجدار تے ساری کائنات دا آقا تے نبیاں دے امام دے تصرف تے شان دا کی عالم ہوئے گا۔ صلی اللہ علیہ وآلہ آلہ وسلم۔ انما ولیکم اللہ ورسولہ، اللہ تواڈا مددگار ہے، اللہ دا رسول مددگار ہے۔ ایمان والے جو نماز پڑھدے نے، زکوٰۃ دیندے نے، رکوع کرن والے نہ رکوع کردے نے، وہ بھی تواڈے مددگار نے۔ اے میریاں کچھ کتاباں لکھیاں ہوئیاں نے، پہلی کتاب ہے جس طرح علامہ عبد الرحمن صاحب نے اعلان فرمایا، اے میری کتاب ہے وسیلہ کونین، وسیلہ کونین صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اس کتاب دے اندر وسیلے دے موضوع تے قرآن مجید دی 8 آیات 82 حدیثاں، کنیاں منن والے لئی تے ایک ہی کافی ہے، 82 حدیثاں اس کتاب اندر لکھیاں نے۔ یار توجہ کرو ادھر ذرا، اعلان سن لو۔ 82 احادیث مبارکہ اس کتاب اندر درج کیتیاں نے، بالکل مختصر جا ہدیہ ہے۔ 10-12 کتاباں اپنے نال لے آیا۔ تبلیغ و ارشاد ہے، تبلیغ ہے عقائد و نظریات دی، بالکل مختصر جا ہدیہ ہے، 20 روپے ہدیہ ہے۔ 10-12 کتاباں نے مدلل انداز نال تحریر کیتیاں نے، اہل علم حضرات خریدن پڑھن، بالکل مختصر ہدیہ ہے، 20 روپے۔ اے میری کتاب ہے نماز نبوی، بہترین مدلل علمی کتاب ہے، ادا تعلق پڑھن نال ہے۔ آپ پڑھ، اپنے پتر نو پڑھا، اپنی بیٹی نو پڑھا، اپنے گھر اندر اس کتاب نو پڑھ کے سنا، خود پڑھ اپنے دوستاں نو پڑھا۔ بہترین علمی کتاب ہے، 350 صفحے تے مشتمل کتاب ہے، ہر گل مدلل باحوالہ، ہر کتاب